سبحان اللہ، سبحان اللہ۔ او کتنے خوش نصیب صحابہ نیں، صبح وی حضور دیاں زیارتاں کردے نیں تے شام نوں وی حضور دیاں زیارتاں کردے نیں۔ اسے واسطے صحابہ کہہ رہے نیں کہ صبح شام آقا دا دیدار ملیا، رج رج سوہنے دا پیار ملیا، رج رج سوہنے دا پیار ملیا۔ او ستے ہوئے چہرے ساڈے گئے ہن کھل، آمنہ دے لال جدوں گئے سانوں مل۔ آواز نوں صاف کرو، مینوں خود نہیں سمجھ آ رہی میں کیا پڑھ رہیا۔ آواز نوں صاف کرو، ڈیلے تھوڑا کم کر دیو۔ ہو گئے قربان اساں ہار بیٹھے دل، آمنہ دے لال جدوں گئے سانوں مل۔ اور چھوڑیا نہیں کلمہ بلال سائیں دا۔ ہائے ہائے، ہائے ہائے۔ بلال دے دیوانے بیٹھے تے کہو سبحان اللہ۔ کالا رنگ تے حبشے دے رہن والا، کیتا عشق بلال نے دل لا کے۔ کافر کہن بلال نوں چھڈ کلمہ، پتھر مار کے پیراں وچ کل لا کے۔ بلال آکھیا، میں کلمہ نہیں چھڈنا، تسی ویکھ لو اپنا ٹل لا کے۔ رب رنگ بلال دا ونڈ چھڈیا، ہر حور دے متھے اتے تل لا کے۔ او چھوڑیا نی کلمہ بلال سائیں دا، ہر ویلے دل چ خیال سائیں دا، ہر ویلے دل چ خیال سائیں دا۔ او ظالماں نے لا چھڈی پوری پوری ٹل، آمنہ دے لال جدوں گئے سانوں مل۔ ہو گئے قربان اساں ہار بیٹھے دل، آمنہ دے لال جدوں گئے سانوں مل۔ اور مولانا ساجد معاویہ صاحب، میں تہاڈے علاقے دے اک امتحان لین لگا۔ میں اک شخصیت دا ذکر کرنا ہے، لیکن اوندا نام نہیں لینا، اشارہ کرنا ہے۔ تے جیہڑے بندے پہنچ جاون، دایاں ہتھ اٹھا کے سبحان اللہ آکھن گے، مینوں پتہ چل جائے گا کہ ایہہ بندے پہنچ گئے نیں ماشاءاللہ۔ اشارہ کرن لگیا، نام نہیں لینا، ویکھ لینا کیہڑا کیہڑا بندہ اوس شخصیت تک پہنچدا ہے۔ ہاں، سب کچھ آقا دے نثار کیتا چا، کئی واری خالی گھر بار کیتا چا۔ بھائی سب کچھ آقا دے نثار کیتا چا، کئی واری خالی گھر بار کیتا چا، کئی واری خالی گھر بار کیتا چا۔ او کیتی نہ صدیق تابعداری وچ ڈھل، آمنہ دے لال جدوں گئے سانوں مل۔ قرآن دے وچ رب دا فرمان پڑھیا، قرآن دے وچ رب دا فرمان پڑھیا، ہر آیت صدیق دے حق وچ ہے، ہر گل صدیق دے حق وچ ہے، ہر بات صدیق دے حق وچ ہے، ہر زمانہ صدیق دے حق وچ ہے، ہر مومن صدیق دے حق وچ ہے۔ سارے صحابہ صدیق دے حق وچ ہن۔ جیہڑے کلمہ حضور دے پڑھدن، او سارے مسلمان صدیق دے حق وچ ہن۔ کجھ سن صدیق دے منافق، کجھ سن صدیق دے منافق، پر کائنات صدیق دے حق وچ۔ سب کچھ آقا دے نثار کیتا چا، کئی واری خالی گھر بار کیتا چا، کئی واری خالی گھر بار کیتا چا۔ او کیتی نہ صدیق تابعداری وچ ڈھل، آمنہ دے لال جدوں گئے سانوں مل۔ ہو گئے قربان اساں ہار بیٹھے دل، آمنہ دے لال جدوں گئے سانوں مل۔ اور بھائی مولانا ساجد معاویہ صاحب، میں جیہڑے پہلے صحابی دا ذکر کیتا ہے، ایہہ جمالی صحابی ہن۔ تے انہاں سبحان اللہ وی جمالی آکھی ہے، مطلب ٹھنڈے مٹھے مزاج نال۔ تے ہن میں جیہڑے صحابی دا ذکر کرن لگا، ایہہ جلالی صحابی ہن۔ تے تہاڈی سبحان اللہ وی جلالی ہونی چاہیدی ہے ماشاءاللہ۔ ٹھیک ہے، جلالی صحابی دا نام سننا ہے اور دایاں ہتھ اٹھا کے جلال سبحان اللہ آکھنی ہے۔ کیہڑے جلالی صحابی نیں؟ ہاں، کعبہ کھلوایا پیارے عمر جوان۔ واہ، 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 کمال۔ تسی پہلے ایندے لئی ویکھ لو، فیر میرا کلام سن لویا، ماشاءاللہ۔ توجہ میری طرف رکھو، کلام پڑھیا جا رہیا، تسی توجہ ادھر کر رہے ہو، تسی اگے ویکھیا ہونا اینوں، ماشاءاللہ۔ کعبہ کھلوایا پیارے عمر جوان، کعبے وچ ہوئی جدوں کھل کے اذان، کعبے وچ ہوئی جدوں کھل کے اذان۔ اوئے کافراں دے گئے نے ایوان سارے ہل، آمنہ دے لال جدوں گئے سن او مل۔ ہو گئے قربان اساں ہار بیٹھے دل۔ دوبارہ پھر بھریں گے جی۔ آمنہ دے لال جدوں گئے۔ مرتا سنیے، مرد جلال، مرد ہنر بھیجنا پڑا، فولاد سے بھی زیادہ سخت رب کو بشر بھیجنا پڑا۔ بڑھنے لگا تھا زور کفار کی فوج کا، بڑھنے لگا تھا زور کفار کی فوج کا، رب کو پھر زمیں پہ عمر بھیجنا پڑا۔ بھائی کعبہ کھلوایا پیارے عمر جوان، کعبے وچ ہوئی جدوں کھل کے اذان، کعبے وچ ہوئی جدوں کھل کے اذان۔ اوئے کافراں دے گئے نے ایوان سارے ہل، واہ، واہ۔ آمنہ دے لال جدوں گئے سن او مل۔ ہو گئے قربان اساں ہار بیٹھے دل، آمنہ دے لال جدوں گئے سن او مل۔ اور جھنگ دا نعت خوان ہووے، میرے دل تاں کوئی نہ ایہہ شعر پڑھن دا، لیکن میں پڑھ دینا کیونکہ میری مجبوری ہے، نسبت میری جھنگ دے نال ہے۔ اس مرد قلندر دا نام نہ لواں تے مینوں سکون نہیں آوندا۔ میں اپنے مرشد دا نام لین لگا تے پتوکی والیو، تساں اگر اوہدے نال محبت کردے ہووو تے ذرا مینوں دس دیوے کہ حافظ صاحب الحمدللہ اساں وی اس مرشد نال محبت کرینے آں، اساں وی اوہدے نال پیار کرینے آں۔ کیہڑا مرشد ہے؟ میں اوہدا نام لین لگا تے ذرا دایاں ہتھ اٹھا کے سبحان اللہ آکھنی ہے۔ ہاں، جھنگوی شہید نے وی بازی جتی اے، کعبے دے امام تصدیق کیتی اے۔ واہ، واہ۔ بھائی جھنگوی شہید نے وی بازی جتی اے، کعبے دے امام تصدیق کیتی اے، کعبے دے امام تصدیق کیتی اے۔ کیویں؟ او خواب وچ مدنی کریم گئے مل۔ واہ، واہ، ہائے۔ ہائے خواب وچ مدنی کریم گئے مل، ہو گئے قربان اساں ہار بیٹھے دل۔ آمنہ دے لال جدوں گئے سن او مل، ہو گئے قربان اساں ہار بیٹھے دل۔ اور کون صحابہ، کون صحابہ؟ آقا دے اشاریاں تے جیہڑے چل گئے، بلدے انگاریاں تے بھاویں جل گئے۔ کہہ دیو واہ صحابہ واہ۔ او دایاں ہتھ اٹھا کے کہو واہ صحابہ واہ۔ آقا دے اشاریاں تے جیہڑے چل گئے، بلدے انگاریاں تے بھاویں جل گئے، بلدے انگاریاں تے بھاویں جل گئے۔ اوئے انہاں دے پیار وچ آئی نہ کوئی ڈھل۔ واہ، واہ۔ انہاں دے پیار وچ آئی نہ کوئی ڈھل، آمنہ دے لال جدوں گئے سن او مل۔ ہو۔